تو ایک بڑا پیارا سہرا اس تو بعد انشاءاللہ کافی دوستانہ یارڈر جیو غالباً اس جگہ میں دو ٹائی سال پہلے آیا سا اعتزاز نے پائی اساں نے پائی جڑے کہ یوکے وچ قیام پذیر میرے خیال وچ او سہرا دوسری بار میں پڑھن لگا سا تائی تساں دوستاں یا محبتاں تک ہے اج پھر دل کر گیا کیونکہ فیصل بھائی میرے بھائی میں اگے عرض کیتا کہ ایتھے میں کوئی گوئیا بن کے نہ آیا اے فیصل بھائی نال میری محبت خلوص بھائی چارہ اور تساں اہل علاقہ نا پیار تک ہے میں دل تو تساں نا ریسپیکٹیبل ہاں اللہ پاک تساں سارے کی سلامت رکھن اور رب کے دعا ہے کہ اللہ پاک صدقہ پائیں تن پاک ہر کسی نے ماں باپ کی اپنی اولاد نیاں خوشیاں نصیب کرن اور اولاد کی ماں باپ نا فرما بردار بنا جنہاں نے والدین فانی دنیا وچ موجود ہیں اللہ پاک صدقہ پائیں تن پاک انہیں عمر خضر عطا فرمان اور جنہاں نے والدین اس فانی دنیا تو رخصت ہو گئے اللہ پاک اپنے پیارے حبیب پاک اور انہوں نے آل پاک میں صدقے جنت الفردوس سے چالا مقام عطا فرمان تو بہت پیارا سہرا دوستانی نظر کیا تھا خوشیاں دے چمکے چہرہ اے خوشیاں دے پھل کھل گئے تے دلاں سنگ دل مل گئے اے خوشیاں دے پھل کھل گئے تے دلاں سنگ دل مل گئے اے شادی اج فیصلے دی شادی اور فیصل بھائی واسطے ہے سر دے آخری بال وچ بڑی پیاری دعا کری کرم خدا وند تالا کری کرم خدا وند تالا کرے کرم خدا وند تالا روے وسدا سیرے آوانا اے خوشیاں دے پھل کھل گئے دلاں سنگ دل مل گئے اے خوشیاں دے پھل کھل گئے اے شادی اے فیصل دی شادی اے شادی اے فیصل دی شادی
رنگ دل مل گئے